الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في القرآن المجيد فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ دلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، دلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی پرسکون تے کئی بے چین، دلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی پرسکون تے کئی بے چین، جس دل وچ پیار صحابہ دا نہیں، جس دل وچ پیار صحابہ دا نہیں، او دل یارو ویران نے چھڑ دیتا ہے پلہ صحابہ دا، چھڑ دیتا ہے راہ صحابہ دا، تائیوں ہر بندہ پریشان ہے۔ ای دولت شہرت دنیا دی، ای دولت شہرت دنیا دی، نہیں کوئی خاص انعام، رب راضی ہے ان لوگاں دے، رب راضی ہے ان لوگاں دے، جن کول دولت ایمان۔ انتہائی معزز سامعین کرام، انشاءاللہ میرے تو بعد مفصل مدلل خطاب خطیب پاکستان قاری قرآن حضرت مولانا قاری سرفراز حیدر صاحب حافظ اللہ تعالی فرمان گے، تو تسی سارے ماشاءاللہ زور دی نماز غالباً پڑھ کے بیٹھے ہو، تے اج تک تسی اپنی اپنی مسند تے تشریف فرماؤ۔ یہ تہاڈی محبت ہے، دین دے نال پیار ہے، علماء دے نال عقیدت جو دلی ایک روحانی پیار ہوندا ہے وہ محسوس ہو رہا ہے۔ تو میں پنجابی دی مثال دے کے بات سمجھانا کہ کوئی ساتھی تڑپ رہے نے، غصہ کر رہے نے، اٹھ لگ گیا تے پوچھل بھی لگ ہی جائے گا انشاءاللہ۔ اتنے 4 گھنٹے لگ گئے نے، گھنٹہ ڈیڑھ اور بھی لگ جانا، تے محبت اور پیار نال بیٹھو انشاءاللہ فائدہ ہوئے گا۔ حضرت قاری صاحب راتی بیان سی شیخو پورا خان کا ڈوگراں، اتھو رات کو نکلے 3-4 بجے فجر دی نماز تے گھر پہنچے، پھر اتھو 2-3 گھنٹے آرام کر کے تھوڑے کو آ گئے۔ انسان ہی ہوندے نے، علماء بھی مولوی بھی، کہ کوئی بھی نخرہ نہیں کرتا، نخرے کرنے ہوندے پھر اتنے لمبے سفر کرن دی بھی ضرورت نہیں ہوندی، تو برداشت کرنا چاہیے سانوں رل مل کے۔ میں تواڈے سامنے صرف 7 منٹاں دی گفتگو کرنی، ٹائم ویکھ لو اپنے گھڑیاں تے، 7 منٹاں دی گفتگو جو ساتھی نے میرے ذمہ موضوع لگایا تے قاری صاحب تشریف فرما نے کہ صحابہ کرام دی عظمت، شان اور مقام بیان کیتا جائے۔ مختصر جی بات ہے کہ جس بندے دی، جس انسان دی عظمت، جس انسان دی نماز دا ذکر، جس بندے دے روزے دا ذکر، جس بندے دے قیام دا ذکر، جس بندے دی صلاۃ دا ذکر، جنہ لوگاں دے صدقے تے خیرات دا ذکر اللہ رب العالمین دی ذات کرے، انہاں لوگاں دا مقام کتنا ہوئے گا۔ آج میں اور تسی اگر کوئی دین تا کم کرنا چاہنے ہیں تو ساری کوئی حوصلہ افزائی کرے، ریاکاری واسطے نہیں، حوصلہ افزائی کرے تو اسی بڑے مطمئن ہونے ہیں، بڑے خوش ہونے ہیں اور اپنے آپ بڑا اچھا محسوس کرنے ہیں۔ تو صحابہ کرام کتنی پاکیزہ ہستیاں نے کہ انہاں دی طہارت، انہاں دی نماز، انہاں دے قیام، انہاں دے روزے، انہاں دے سجدے اور انہاں دے نفلی نوافل، جتنے بھی صدقات، خیرات، نیکی، تقوی اللہ نے قرآن اندر بیان فرمائے نے۔ میرے اور تہاڈے مسلمان ہون دی تے گارنٹی موجود ہے، لیکن مومن ہون دی گارنٹی کوئی نہیں۔ صحابہ کرام اندر سب تو پہلا نمایاں خوبی
عام امت دے لوگاں نال ہوئے ہے کہ صحابہ سارے مومن نے، اسی سارے مسلمان ہاں، صحابہ مسلمان بھی نے تے مومن بھی نے، اسی مسلمان تے ہاں لیکن مومن ہون دی گارنٹی ساڈے کول کوئی نہیں، انہاں کول گارنٹی سی، وہ گارنٹی کتے ہے رب دے قرآن اندر۔ اللہ رب العالمین نے صحابہ کرام دی عظمت نو بیان فرمایا، آج لوگ کالا لباس تے کالی زبان تے کالا چہرہ تے کالا دل لے کے شان صدیق تے حضرت عمر فاروق تے عثمان تے دیگر صحابہ کرام دے بارے زبانہ کھول دینے۔ میں صرف ایک صحابی دا واقعہ سناواں گا، نہ تے وہ پہلے 4 خلیفیاں چوے، نہ تے عشرہ مبشرے چوے، نہ مہاجرین جو ہے نہ انصار جو ہے، لیکن اللہ نے شان اتنی عطا فرمائی ہے کہ 1,24,000 صحابہ چو اتنی عظمت اور کوئی نہیں پا سکیا جتنی اللہ نے اس بندے نو، اس نبی دے پروانے نو عطا فرمائی۔ سنیے صحابہ کرام دے ایمان دی گواہی اللہ نے عرش تو نادر فرمائی، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ فرماتے محبوبہ سونے میں مومنہ نال راضی ہو گیا۔ اللہ سونے کیڑے مومن کیڑے مسلمان کیڑے مومنہ دی گل پہ کرنا ہے، آئی تے ہر بندہ ہی مومن ہے، ہر بندہ ہی مومن کروائی پھردا ہے، کوئی وقت دا مومن تے کوئی سال تے کوئی مہینہ تے کوئی لمحہ دا تے کوئی کسے وقت دا، تو کنا مومنہ دی گل پہ کرنا ہے۔ فرمایا محبوبہ سونے اذ یبایعونک تحت الشجرہ، جڑے درخت ہیٹھ تواڈے ہتھے بیعت کر رہے سن، میرے رب نو پتہ سی کہ 1400 سال تو بعد بھی دے لوگ آنے نے جنہاں نے صحابہ کرام دے مان تجرا کرنی ہے، انہاں زباناں کھولنیاں نے۔ اللہ سونے آؤ تو مسلمان سن، تو مومن سن، وچوں نعوذ باللہ اور سن دے نبی دے چان والے نہیں سن۔ اس بات دا جواب، اس گمراہی دا جواب اللہ نے آئی تو 1400 سال پہلے نبی دے سینے تے نازل فرما دیتا۔ فرمایا محبوبہ سونے میں انہاں مومناں نال راضی ہویا اذ یبایعونک تحت الشجرہ، او جڑے عثمان دے خون دا بدلہ لین واسطے تواڈے ہاتھ ہاتھ کرے سن تے اپنی جاناں پیش کرے سن، میں انہاں مومناں نال راضی ہویا۔ مومناں دی ابتدا جناب ابوبکر تو ہوندی ہے، مومناں دی ابتدا جناب صدیق تو ہوندی ہے، مسلمانیت دا آغاز جناب صدیق تو ہوندا ہے۔ اللہ فرماندے نے انہاں نال راضی ہویا، کیوں راضی ہویا؟ اللہ فرمایا فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم۔ اللہ فرماتے ہیں میں چہرے نہیں ویکھدا، میں رنگ نہیں ویکھدا، میرے ہاں عزت دا معیار، میرے ہاں شان دا معیار، میرے ہاں برتری دا معیار، میرے ہاں فوقیت دا معیار رنگ نہیں، میرے ہاں معیار نسل نہیں، خاندان نہیں، حسب نہیں، کوٹھیاں نہیں، مربے نہیں، جدادہ نہیں، شکل نہیں، رنگت نہیں، بناوٹ نہیں، خوبصورتی نہیں۔ میں جدوں اپنے کسے بندے نو قریب کرنا چاہنا وا، جنوں جنت الاٹ کرنا چاہنا وا، میں دے دل دے نظر پانا وا، جے دلوں صاف ہوئے میں جنت دا مہمان بنا دینا وا۔ اے محبوبہ سونیا صدیق تو لے کر کے توڑے آخری پروانے تک میں سارے صحابہ کرام دے دلوں دے امتحان لیا ہے۔ دوسرا مقام قرآن دا، اللہ فرماتے نے جھوٹ بول دینے ہو لوگ، بکواس کر دینے ہو لوگ، غلط بیانی کر دینے ہو لوگ، جڑے آندے نے صحابہ مال لین واسطے آئے، صحابہ فلاں جنگ چو فرار ہو گئے، صحابہ نے اے کر دیتا، صحابہ نے او کر دیتا۔ اللہ فرماتے نے نا محبوبہ سونیا انہاں مومنین دا تعارف کروا دو۔ اللہ فرماتے نے نمتحن اللہ قلوبہم، نمتحن اللہ قلوبہم، تیرے تے میرے دل دیاں گارنٹیاں کوئی نہیں، دل اندر بزرگ بھی ہو سکتا ہے، حسد بھی ہو سکتا ہے، کینہ بھی ہو سکتا ہے، بغاوت بھی ہو سکتی ہے، گناہ دے اثرات تے خیالات بھی پیدا ہو سکتے ہیں۔ اللہ فرماتے ہیں نمتحن اللہ قلوبہم، میں صحابہ دے دلاں دے امتحان لے، انہاں دے دل اندر کدی گناہ دا خیال ہی نہیں آیا، انہاں دے دل جتنے پاک نے کدی گناہ دا خیال ہی نہیں آیا۔ تیسرا مقام قرآن دا، فرمایا میں دل چیک کیتے، دل چیک کرن تو بعد نمازاں روزے قیام چیک کیتے، جدو سارا کچھ کلیئر تے صاف نظر آیا پھر اللہ نے معیار بنائے ایمان صحابہ۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے کلمہ پڑھن والے ہو، جس مسلک نال جس گروہ نال تعلق رکھ دے ہو، اپنی اپنی نسبتاں جدے بھی بڑھائی پھر دے ہو، اے لوگو جڑے بھی آئے ہو، جڑے بھی کلمہ پڑھ دے ہو، فَإِنْ آمَنُوا
بمثل ما آمنتم به فقد اهتدوا ہدایت دو ملے گی راہ راستہ صراط مستقیم دو ملے گا جدوں تہاڈا ایمان سیابا والا ہوئے گا جدوں تہاڈے تقوی دا معیار سیابا والا ہوئے گا قیام تے سیام تے روزے تے حج تے سفر تے نمازاں تے زکاتاں زبان تے دل دی بناوٹ تے رنگت لباس تے سارا کچھ ادوں جویں صحابہ نے بنایا ہے ادوں دی تسی زندگی بنا لو گے میں اللہ تانوں ایمان عطا فرما دیاں گا ایمان نو تہاڈے دل اندر اتار دیاں گا تانوں مومن قرار دیاں گا تے تسی میری جنت دے مہمان بن جاؤ گے جامع ترمذی دی حدیث تے بات ختم کوئی جناب صدیق دے بارے زبان کھولدا ہے کوئی جناب فاروق عثمان دے بارے رضی اللہ تعالی عنہ دے بارے اپنی زباناں نو کھولی جا رہا ہے میں قدنے جیسے آپی دا واقعہ پڑھیا ہے جڑے ہجرت بھی نہیں کر سکے اشرا مبشرہ دی فضیلت بھی نہیں پا سکے تے پہلے 4 خلیفیاں جو بھی نہیں جدا نام سیدنا عثمان بن معزون عثمان بن عفان نبی پاک دا دماد لیکن عثمان بن معزون رضی اللہ تعالی عنہ غالباً نبی پاک دا پھپھیر لگدا ہے پھپھی دا بیٹا ہے یہ دنیا تو چلے گئے نے فوت ہو گئے نے روح جسم جو پرواز کر گئی امی جان ایسا فرماندیاں نے نبی پاک نو دسیا گیا محبوبہ سونیا تہاڈی پھپھی دا پتر فوت ہو گیا ہے نے لایا گیا تے کفن پہنایا گیا چرپائی تے میت نو رکھ دتا گیا کفن پہنا دتا گیا تے کافور خوشبو لگا دیتی گئی ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام آئے نے آخری وقت دیدار کرن واسطے اپنے پیارے صحابی دا چہرہ ویکھن واسطے رشتے اندر بھی لگدا سی تے صحابی بھی سی حضرت عثمان بن معزون دی میت پاک چرپائی تے پڑی ہے سفید کفن اندر لپٹی ہے آپ نے فرمایا میرے صحابہ ہٹ جاؤ اے اہل بیت ہٹ جاؤ اے صحابہ تھوڑے تھوڑے پیچھے ہو جاؤ سائڈ تے ہو جاؤ صحابہ پیچھے ہٹ گئے نے نبی علیہ الصلوۃ والسلام نے ایویں ہاتھ رکھے کندھیاں دے قریب میت تے نبی پاک نے چرپائی تے ہاتھ رکھ لے تے آپ نے اپنی زبان نبوت والی زبان والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى نبوت والی زبان پاکیزہ زبان حضرت عثمان بن معزون دی پیشانی تے لا دیتی ہے تے اپنے ہونٹ مبارک پیشانی تے لا کر کے تے بوسا لے رہے نے تے امی جان ایسا فرماندیاں نے اے میں منظر ویکھ رہی ساں جدوں محبوب نے بوسا لیا تے آپ دے ہونٹ مبارک حضرت عثمان بن معزون دے چہرے تے لگے نے تے آپ دی اکھاں چوں ڈہن والے آنسو اتھرو نبی پاک دے پروانے دے چہرے تے پیرے سن تے میں سوچ رہا ساں وا عثمان تیری عظمت کتنی ہے کہ نبی پاک دے آنسو تیرے چہرے تے گرے نے تیرا چہرہ کتنا پاکیزہ ہوئے گا تیرا جسم کتنا پاکیزہ ہوئے گا تیری روح کتنی پاکیزہ ہوئے گی تیرے اعمال کتنے پاکیزہ ہوں گے تیرا خاندان کتنا پاکیزہ ہوئے گا اللہ فرماتے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا